اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ ان توجہ دے نال میری گل نوں سماعت کرنا۔ جس وقت یونس علیہ السلام بستی وچوں باہر نکل جاندے نے، وہ اللہ دے بندے پنڈ تاں کھڑے نے، اے شہر تاں کھڑے نے، میرے نبی دا صدقہ ہی اے تاں بستیاں قائم نے۔ کئی بچے وچ موجود ہیں، کئی جناب والا چھوٹے جانور موجود ہیں، کوئی نہ کوئی اللہ دا نیک بندہ انہاں بستیاں دے اندر موجود ہوندا ہے، جڑا رب کولوں ڈرن والا ہوندا ہے، تاں بستیاں کھڑیاں نے، وگرنہ ساڈے اعمال نے بدتر تو بدتر ہو گئے نے۔ اے بستیاں ہاں جی دن تو پہلے ہی نکل جاون، عبرت دا نشان بن جاون، ہاں جی اللہ دے حبیب دے صدقے نال ہی کھلے ہوئے ہیں، یا چھوٹے بچیاں دے صدقے نال ہی کھلے ہوئے ہیں، یا جانوراں دے صدقے نال جویں حدیث پاک دستی ہے، وگرنہ ساڈے اعمال بڑے بدتر ہو گئے نے، ساڈے عمل بڑے برے ہو گئے نے۔ اس قوم نے ویکھیا یونس علیہ السلام سانو آگاہ کر کے چلے گئے نے، انہاں جدوں ویکھیا پھرولیا گھراں دے اندر اللہ دا نبی یونس بستی دے اندر نہیں ہے، بستی دے وچوں نکل گیا وے۔ انہاں آکھیا اے ہن تا پکی گل 100% پکی ہو گئی ہے، رب دا دعوان والا ہے، اسا برباد ہون والے ہاں، اسا تباہ ہون والے ہاں، چھیتی کرو، انج کرو، اپنے کپڑے آسائش والے کپڑے اتار دے وہ، آندے چنگے لباس اتار دے وہ، موٹے کپڑے پا لو، ہاں جی بچیاں نو اپنی ماما تو جدا کر دے وہ، ہاں جی شوہراں نو اپنی بیویاں تو جدا کر دے وہ، ہاں جی جانوراں پرندیاں چرندیاں ساریاں نو جڑے تھوڑے وس دے اندر ہیں انہاں نو نال لے لو، چلو میدان دے اندر چٹیل میدان دے اندر نکل جاؤ، اوتھے رب کول معافی منگو، اللہ کول توبہ کرو، رب کرو، ہاں جی ایمان لے آو، رب دے دین نو من جاؤ، نالے گواہی دے وہ یونس علیہ السلام جڑا سانو پیغام دیندا سی او سچا سی، حق والا سی، اے اللہ سونیا سی ایمان لے آنے ہاں، ساڈے تو اس عذاب نو ڈال دے، اس عذاب نو۔ او اللہ دے بندیا ذرا غور دے نال گل نو سمجھ لو، جیڑیاں قوماں کٹ گیا فرعون وانگو، نمرود وانگو، شداد وانگو، او قوماں دے آج انہاں قوماں دے آج محل جڑے نے کھنڈرات دی شکل دے اندر بڑے پے نے، انہاں قوماں دے محل جڑے نے آج انہاں قوماں دے محلہ دے اندر الو پہ بول دے نے، آج وہ جگہ بول کے عبرت دا نشان پہ دیندیاں نے، جڑیاں قوماں من گئیاں ایمان لے آئیاں آج انہاں دی جگہ ایمان دی گواہی پہ دیندیاں نے۔ اس واسطے اللہ دے بندے ایک چس دی چس واقعے دا واقعہ حقیقت دی حقیقت تیرے سامنے رکھا تاکہ تینوں سمجھ آ جاوے، رب نو منایا جاندا ہے توبہ نال، عاجزی نال، انکساری نال، معافی منگ کے رب نو منایا جا سکتا ہے۔ جے تو اکے کچھ بھی نہیں ہوندا، سب جھوٹ موڑ دیا کہانیاں نے، پہلے قوماں بھی نبیاں نو کہندیاں سن جو لینا ہی لیا، جو کرنا ہی کر لے، تو ساڈا کھ بھی نہیں بگاڑ سکتا۔ وہ اللہ دے بندے قوماں ہی برباد ہو جانے، انہاں قوماں تے بھی عذاب آیا، تو اے کدے بھی نہ سمجھی اساں بچ جاواں گے، نا جو میں دستا پیا ان دے مطابق، جو تینوں بیان کردا پیا ان دے مطابق، اساں بچیاں دی وجہ تو ہاں، اساں بڑے بچے کھڑے جانوراں دی وجہ تو ہاں، کسے نیک بندیاں دی وجہ تو ہاں، وگرنہ آج ڈوبیے کل ڈوبیے آنے والے وقت کے اندر برباد ہو جائیے، کوئی پتہ نہیں، کیونکہ حدیث پاک میں آیا ہے، میرے آقا نے ترمذی شریف دی حدیث پاک ہے، میرے آقا نے فرمایا جدو میری امت کے اندر زنا عام ہو جاوے گا، شراب خوری عام ہو جاوے گی، ہاں جی جناب والا انج دیا علم اٹھ جاوے گا، ہاں جی گانے باجے عام ہو جاون گے، میرے نبی نے فرمایا میری امت تے بھی عذاب آئے گا، آسمان تو پتھر برسن گے، ہاں جی جناب والا آندھی آوے گی، لال رنگ دا طوفان آوے گا، وہ اللہ دے بندیا انج دا عذاب آوے گا، ایک کدے بھی نہ سمجھی کہ ساڈے تے کدے بھی نہیں عذاب آ سکتا، ایک کدے بھی نہیں ہو سکتا، تو میں سمجھتے نہیں ہوں ساڈے تے بھی آوے گا، ضرور آوے گا، پر کلی امت نہیں آوے گا۔
پر کلی امت برباد ساری امت برباد نہیں ہوئے گی عذاب آنا ہے گانے واجے عام ہوندے جا رہے ہیں آج جیبا ساڑیاں مسجد اندر ٹن ٹن پہ کر دیا نے گانے پہ وجہ دیا نے وہ اللہ دے بنیا تو کی سمجھنا ہے یہ 4 دن دی زندگی میں تنوے نکتے دی گل سمجھا دے یا رب بھڑ لیندہ ہے جے بھڑے نہ تے پھر فرماندہ فتحنا علیہم ابواب کل شیء میں جو کسے قوم نو برباد کرنا 2 طرح دا عذاب دینا ایک میں فوراً بھڑ لینا وا دوسرا فتحنا علیہم ابواب کل شیء انہاں تے نعمتاں دے بوئے کھول تے بھی برباد کر دینا وا ہر شے دے بوئے کھول دینا وہ اللہ دے بندے اسی جٹ بندے آؤ اسا یہ سمجھنے فلاں بندہ امیر ہو گیا ہے رب دے ہوندے تے بڑا فضل ہو گیا ہے میں کہنا نا اے تیرا جھوٹا دعویٰ ہے جڑا بندہ امیر ہو گیا جے دین تو دور ہے پھر سمجھ لے فتحنا علیہم ابواب کل شیء پھر اس کے تحت رب نے نعمتاں دے بوئے کھول دیتے نے ایتھے اپنا کھانا پینا پورا کر لے تینوں اگلے جہان دے اندر اسی پھڑاں گے تینوں تباہ کراں گے تینوں عذاب دیواں گے وہ اللہ دے بندے جندے تے رب راضی ہوندا ہے اس قوم دا فوراً ہی مواخذہ کر لیندا ہے ایک کدے بھی نہ سمجھے فلانو پیسے مل گئے امیر ہو گیا گڈیاں مل گئی رب دی نعمت ہو گئی مک نانا یہ بھی رب دی آزمائش ہے اینو میں نعمتاں دیتے عیاشیاں دیتے ویکھنا یہ دن ب دن گمراہی دے اندر چلا جاوے کفر دے اندر چلا جاوے بربادی دے اندر چلا جاوے جڑا بندے تے رب راضی ہوندا ائی اونوں گزارے دائی رزق عطا فرماندا اے ہاں جی گزارے در جگہوں سے توجہ کرنا ہو جس وقت قوم یونس نے ویکھیا رب دے عذاب نو تو اس قوم نے کی کیتا اپنے جنابے والا طرح طرح دے ون سمنے کپڑے اتار دیتے سادے تے موٹے کپڑے بالے سادے تے موٹے کپڑے با کے جنگل بیابان دے اندر حیواناں نو بھی نال لے گئے ہاں جی جانوراں نو بھی نال لے گئے انہاں دے بچیاں نو بھی نال لے گئے ہاں جی شوہر تے بیوی جدا جدا ہو گئے ہاں جی جانور جڑے نے بکری اپنے بچیاں دے نال لے بھیڑ اپنے بچیاں دے نال لے ہاں جی جنابے والا گاں اپنے بچیاں دے نال لے ہر جانور اپنے بچیاں دے نال لے کے جاندے نے جو اللہ دی بارگاہ دے اندر اس قوم نے فریاد کیتی ہے اے مالک سونیا اسا گناہگار اسا تیرے نبی دی مخالفت کیتی ہے کفر تے قائم ہو گئے اسا جاننے جے تو سانو معاف نہیں کرے گا جے اسا معافی نہیں منگا گے پہلی اکھوں ماتر اسا بھی برباد ہو جاواں گے اللہ اکبر کبیر اللہ اکبر ہر لفظ تے سبحان اللہ نہیں عذاب والے تے